وكفى والصلاة والسلام الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين وقال النبي صلى الله عليه وسلم من يرد الله به خيرا يفقهه في الدين أو كما قال النبي صلى الله عليه وسلم آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. درود شریف پڑھ لو سارے. سب تو پہلے تو تساں حضرات کو نویں جامع مسجد بناون دی مبارک ہوئے کہ مالک لم یزل دی توفیق نال اللہ تبارک و تعالی نے یہ توفیق دیتی ہے کہ تساں ان دے گھر کو کشادہ بھی کیتے سونا بھی بنائے. میرے آقا نے بشارت دیتی ہے کہ جڑا بندہ زمین دے اتے اللہ دا گھر بنے سی اللہ اون دا گھر جنت وچ بنا چھوڑے. مستقبل دا صیغہ نہیں استعمال کیتا بھئی بڑے سی نہ
جائیں اتھا بنائے بنا ماضی دا صیغہ ہے بن اللہ بنا چھوڑے اون دے واسطے جنتی چپڑا گھر. ہن کہیں کتنا حصہ ملا ہے؟ حضور پر نور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ من احصا حسیرن، کہ جے بندے نے ہک چٹائی ہک صف بھی اگر مسجد دے اندر بچھا چھوڑیے اللہ اون دے بدلے بھی جنت وچ گھر بنا چھوڑے. اور یہ اتنا بڑا عمل ہے کہ جلے مسجد نبوی دی تعمیر ہوندی پئی آئی، صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین نے مزدوراں دی ایک فہرست بنائی کہ کون کون مزدوری کرے سی. اس فہرست دے اندر حضور پر نور صلی اللہ علیہ وسلم نے بھی اپنا نام لکھوایا. صحابہ آدن جتھاں اساں ڈوڈو پتھر چاہ کے تے مسجد دی تعمیر حصہ پہ گھن دے ہاسے، اتھاں آقا علیہ الصلوۃ والتسلیمات ترائے پتھر چاہ کے آپ صلی اللہ علیہ وسلم نے مزدوراں دے سر کو فخر کو لو بلند کیتا. تو الحمدللہ یہ بہت بڑا عمل ہے. جے بندے نے دنیا دے خدا دے گھر کو سوہنا بنائے اللہ پاک جنت جو دے گھر کو سوہنا بڑھے. تو پہلا نمبر تا میں تو حق کوئی مبارک بازی دیوانا آیا. دوسرے نمبر تے تو ہر علاقے دے اندر کوئی طرح تاریخ کو ایک پروگرام ہوئے، کچھ بدمزگی ہوئی ہے اندے اندر، بد کہے آکھے بھئی میرا نام بھی اون پرچا کروائے، میں مسجد وچ بیٹھا اللہ کا گھر ہے بجلی لگی اسے کہ انتظامی معاملات ہیں لوگاں دے شاید انہیں اجازت نہیں کی تھی تے کوئی کرونا ورونا دا مسئلہ بھی ہے اندے ہوتے انتظامیہ دی کاروائی ہے، سارا عمل و دخل نہیں ہے. البتہ ہر چرواہے کو یہ حق حاصل ہے کہ جڑے ویلے اندیاں بکریاں یا اوندا مال اندے اجڑی چوں نکل کے تے کہے بے دے اجڑی چ داخل تھی وے، ہر چرواہے کو یہ حق حاصل ہے کہ وہ اپنا مال آپ دو ولاوے یا نہ ولاوے. ٹھیک ہے نا بھائی؟ الحمدللہ ثم الحمدللہ اللہ نے جیڑا ساکوں دین اور مسلک و مشرب دیتے اون دا ثبوت اللہ دے قرآن چھے، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان چھے. میرے دوستوں، میرے عزیزوں، میرے بزرگوں، جس وقت قرآن نازل تھی دا پیا قرآن دے سب تو اول مخاطب کون لوگ ہیں؟ بولو چاہ کون لوگ ہیں؟ صحابہ ہیں، اہل بیت ہیں. جتنا بھی اللہ اپنے محبوب کو مخاطب کریں دے اتھاں کا دا جملہ استعمال کریں دے
अलम नशरह लका सदरका ववज़अना अन्का विज़रका अल्लज़ी अनक़ज़ ज़हरका वरफ़अना लका ज़िक्रका अलम यजिदका। ठीक है ना? वद्दुहा वल्लैलि इज़ा सजा मा वद्दअका रब्बुका वमा क़ला वलल्लाखिरतु खैरुल लका। ते जिथा अल्लाह पाक कुरान दी इस्तलाह विच कुम दा जुमला इस्तेमाल फरमेंदन उथू मुराद सहाबा कराम अहल बैत उज़्ज़ाम होंदन। तो नुज़ूल कुरान दे वक़्त सब तो पहले मुखातब कौन? सहाबा व अहल बैत। सहाबा व अहल बैत ने वत अगू दीन जिन्हां लोगों को पहुँचाए शरीयत दी इस्तलाह विच उन्हां को ताबिईन आखदन। सहाबा दे बाद कहदी जमात है ताबिईन। जिन्हां नबी को डिठे वो सहाबा हैं, जिन्हां सहाबा को डिठे उन्हां को क्या आखदन? ताबिईन। तो हजरत इमाम आज़म अबू हनीफा रहमतुल्लाह अलैह ये ताबिईन इन्हां सहाबा दा ज़माना पाते हैं। कहना ज़माना पाते ने? सहाबा दा ज़माना पाते ने। ताबिईन तो मेरे दोस्तों, मेरे बुजुर्गो, हुजूर पुर नूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे ज़माने दे करीब ओ लोग हैं या असां तुसां हैं? साईं दे ज़माने दे करीब, साईं दे ज़माने दे नेड़े ओ लोग हैं विचों हिको वास्ता गुजरे। सहाबी जेड़ा है ओ नबी दो जहां सल्लल्लाहु अलैहि वसल्लम दे फरमान दे हिक वाल बराबर भी सजे खबे नहीं करेगा। और मेरे आका अलैहिस्सलाम दे ज़माने दे अंदर जिरले दीन नाजिल थी ना पिया हा कोई हिक दीवार विच तां कुरान आया नहीं। 23 साल दा अरसा है। कितना अरसा? 13 साला मक्की दौर है ते 10 साला मदनी दौर है। ये कितना अरसा बड़े? 23 साल बवक्त ज़रूरत बक़द्र ज़रूरत। जितने वक़्त दी ज़रूरत है, जितनी कदर ज़रूरत है, उतना दीन नाजिल थी हा। लोग नवे नवे हन, मुआमलात अजीब व गरीब हन, कुछ मसाइल आंदे हन, आवन दे बाद वला ओ मनसूख थी वेंदे हन। नस्ख व मनसूख दा सिलसिला जारी हा। कई अहकामात आंदे हन, वत ओ अहकामात तब्दील थी वेंदे हन। मेरी गाल समझदे पे? अहकामात आंदे भी हन ते अहकामात तब्दील भी। मसलन इब्तदाई इस्लाम दे अंदर नमाज विच सलाम भी जायज़ हा ते कलाम भी जायज़ हा। जमात थई खड़ी है, बंदा आए वहां के अस्सलाम वालेकुम, सारी जमात आके वालेकुम अस्सलाम व रहमतुल्लाहि व बरकातहू। नमाज भी चलती पई है, सलाम भी चलता पे। वहाँ के क्या हाल है? आज सब ठीक हो? खैर खैरियत है? बाल बच्चे सब ठीक ठाक तगड़े ताजे? जी हाँ, ठीक ठाक तगड़े ताजे। चलो खैर है, ठीक है। नमाज भी चलती पई है ते कलाम भी चलता पे। ये इब्तदाए इस्लाम जिमें हाँ बाद विच हुक्म आए बई नमाज विच कलाम न कीती करो, गाल बात न कीती करो। वत कलाम हाल हवीला बंद थी गया। सलाम जड़ा है वत अजड़ जायज़ रह गया। जड़ा कोई आवे अस्सलाम वालेकुम, सारी जमात आखे वालेकुम अस्सलाम। वत हुक्म नाज़िल थिया भाई हुण सलाम भी नमाज जायज़ नहीं है।
یہ گالی دین ہی تکھڑی ہے لیکن منسوخ ہو گئی. ابتدائی اسلام دے اندر شراب پیتی ویندی آئی، شراب پیتی ویندی آئی. حکم نازل تھیا یا ایھا الذین آمنوا لا تقربوا الصلاۃ وانتم سکارا. اے ایمان والےو جڑ ویلے نماز دی حالت وچ کھڑے ہوو اون ویلے نشہ شراب اے نہ پیتی کرو. وت اون ویلے نماز ویلے تے نہن پیندے تے اگے پیچھے پیندے ہاں. میں تو مسئلے سمجھے نہ پیا. وت آہستہ آہستہ حکم آیا کہ انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوہ. اے شراب، اے جوا، اے پانسے اے پلیتن شیطان دا عملن فاجتنبو. اندے کنے مکمل رک ونجو. مکمل کیا تھی ونجو؟ رک ونجو، کوئی نہ کرے. وہ تمام لوگ بالکل مکمل رک گئے. یہ میں دو مثالیں دیتی ہیں چھوٹی ہیں کہ ابتدائی اسلام دے اندر نسخ و منسوخ دا سلسلہ جاری ہے. احکامات آندے بھی ہن، تبدیل بھی تھی وے ہن، حتیٰ کہ کئی ایسیاں آیات بھی نازل ہوئیاں کہ بعد دے اندر وہ منسوخ ہو گئیاں. کئی ایسے آیات لفظاً منسوخ ہو گئیاں لیکن احکام انہاں دے اوے باقی رہے. میری گال سمجھ دے بے؟ آیات لفظاً لفظ ختم ہو گئے، حکم باقی. زانی دی سزا شریعت دے اندر قرآن دی آیت پڑھ دے ہیں الزانیۃ والزانی فجلدوا کل واحد منہما مئۃ جلدہ. زنا کرن والا مرد، زنا کرن والی عورت کوڑے لائے ونجن. یہ حکم ہے اون مرد و عورت واسطے جڑے غیر شادی شدہ ہیں، جڑے غیر شادی شدہ ہیں انہاں کو مارے وجہ کوڑے. جڑے شادی شدہ ہیں، مرد بھی شادی شدہ عورت بھی شادی شدہ، انہاں واسطے حکم ہے سنگ ساری دا کہ پتھر مار مار کے انہاں کو ختم کرو. ہن یہ حکم حالے بھی باقی ہے. آیت لفظاً منسوخ ہو گئی. آیت ہے الشیخ والشیخوخۃ اذا زنیا فرجموہما نکالا من اللہ. میں تو عربی دے الفاظ نہیں پڑھ کے دسیندا اس واسطے جو عربی تو علی سمجھ نہیں آندی. کئی لوگ روب جھاڑن واسطے وہ بھی تھے عربی دے جملے تے آخدن تساں سادہ لو لوگ وہ کچھ بھی آکھن پائے تساں سمجھ دیو بھئی اے قرآن و حدیث پہ پڑھتے پتہ جو نہیں ہے. وہ ایک ہندوستان دا تحصیلدار ہا یو پی سی پی دا تے بڑی سلیس اردو بولے دا ہا. آیا دورے دے ہوتے وہاں کہ بھئی میں اندر بیٹھا ہوں، دو آدمی آئیں، تین آئیں، اس سے زیادہ نہ آئیں، میں ان کی بات سنوں گا. وہ ہن ترائے جٹ جو سادے گئے نا اندروں انہوں نے وہ آکھیا بھی ان سال تمہارے کشت و زار میں تقاطر امطار کا کیا تناسب رہا؟
سادہ دیہاتی انہوں بیٹی سمجھ آوے بے امسال تقاطر امطار تمہارا کشت و زار وہ شدے سر ہلیں دے کوئی گال سمجھ نہ آوے وہ ولا پوچھا انہوں نے کہا اچھا آپ جائیں اور آئیں جلے وہ بار ہو گئے نا انہوں نے پوچھا حال بھئی کیا پوچھ دے وہ کہ پتہ نہیں حالے تک قرآن پڑھتا بیٹھے وقت کشے سمجھ آسی وقت کو نسے سوں انہوں حالانکہ وہ پوچھا دائی ہوئے بھئی این سال تو آنیا فصلہ دے ویچ بارش دا تناسب کتنا رہے کتنا مین اٹھے کیویں تائے انہوں جو انتہائی سخت سنیس اردو چاہ کیا تھا انہوں نے کہ بھی یہ تحال قرآن بیٹھا پڑھتا تو میں اس واسطے سادہ لفظیں توڑے نالگال کرے نہ بیٹھا بھئی یہ آیت نازل ہوئی ہے لیکن لفظاً یہ آیت منسوخ ہو گئی حکم حالے بھی باقی ہے کہ جلے شادی شدہ مرد شادی شدہ عورت زنا کرن انہوں دا کوڑیاں دا حکم تو تہاڈے سامنے جڑا لیبل پیش کیتا گئے کہ جناب اساں تو قرآن و حدیث منینے آئے تے اے دیوبندی بریلوی فقہ حنفی دی گال کریں دن دوستو فقہ او شے ہے جڑی قرآن اور حدیث وچوں مستنبت تے مستخرج کیتی ویندی ہے کڈھی ویندی ہے جڑے مسائل قرآن وچوں حدیث وچوں سوکھے کر کے آسان کر کے وہ نسائے ونجن او کو فقہ دا معنی تھیندے سمجھنا فقہ دا معنی سمجھنا بار بار قرآن چاہے افلا یفقہون افلا تعقلون افلا تفقہون کیا تسا سمجھ دے نہیں بھی کیا تو کو عقل کوئی نہیں کیا اللہ عقل نہیں دیتی کیا تو کو سمجھ کوئی نہیں فقہ دا معنی سمجھنا فقہ دا معنی سمجھنا دین دی گال سمجھنا تو میرا تے اپنے بزرگاں تے اعتماد ہے کہ جتنا دین کو انہاں پہلے لوگاں سمجھے اساں اتنا سمجھ نہیں سکدے تو ساکوں اپنے اکابر تے اپنے اسلاف تے اپنے بزرگاں تے اعتماد کیا ہے اعتماد ہے اللہ دا قرآن بیان کریں دے میاں جڑی گال دی سمجھ نہ آوے فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنْتُمْ لَا تَعْلَمُونَ سوال کرو پوچھو کہ دے کولو جانن والیاں کولو جڑے لوگ زیادہ جانن والے ہیں اور انہاں کول پوچھ کے تسم ولا دین تے عمل پیرا ہو میرے دوستو میرے بزرگوں اساں امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ کو ایمین سے منیا اساں انہاں کو قرآن اور حدیث دا متبع پاتے فرما بردار پاتے قرآن اور حدیث کو سمجھن والا پاتے انہاں دا تقوی انہاں دی طہارت انہاں دی پاکیزگی انہاں دا ادب انہاں دا احترام میرے دوستوں میرے بزرگوں امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ او ہستین بازار چوے دے پین شہر چو گزر دے پین لوگاں ڈٹھے کہنے آکھے یہ جڑا بندہ ویندہ پائے ایسا نیک بندہ ہے ایسا متقی بندہ ہے کہ عشاء دے وضو دے نال صبح دی نماز ادا کریں دے عشاء دے وضو نال یعنی عشاء دی نماز جو پڑھی ہے وقت ساری رات بستر تے ستا ہے
اللہ دا قرآن آدے کہ تتجافا جنوبہم عن المضاجع، اور نیک لوگ ایسے ہیں کہ جناب اپنے پہلوؤں کو، اپنے جسم کو، اپنے بستریاں کو لو علیحدہ کرے دن، علیحدہ کرے دن۔ اللہ قرآن دے اندر مومنہ دیاں جتھاں تعریفاں کیتی ہیں اتھاں اللہ قرآن چاہدے قد افلح المؤمنون الذین ہم فی صلاتهم خاشعون والذین ہم عن اللغو معرضون والذین ہم للزکاة فاعلون والذین ہم لفروجہم حافظون الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فإنہم غیر ملومین۔ میرے دوستو، میرے بزرگو، امام صاحب رحمت اللہ علیہ دے کنہ دے اندر گل پئیے کہ لوگ میرے متعلق ایک گمان رکھ دن، ایک خیال رکھ دن کہ اے عشاء دے وضو نال صبح دی نماز پڑھ دے، حالانکہ میں تا ایسا نہیں کریں گا، میں تے رات کو سندا لکھے نے ہوں ڈیمار کنے گھن کے، ہوں ڈیمار کنے گھن کے اگلی پوری زندگی عشاء دے وضو دے نال صبح دی نماز پڑھ دے رہ گئے۔ یعنی ساری رات والا بستر تے سن دے کائنا حضور نال عقیدت دا، میرے آقا دے نال عقیدت محبت دا اتنا خیال ہا۔ توجہ کرائے، امام صاحب رحمت اللہ علیہ مدینہ طیبہ دے اندر گئے، سید روضہ اقدس دی زیارت کریں، مواجہ شریف تے باندن صلاۃ و سلام پڑھ دن، لوگوں کو پتہ چل دے جو ابو حنیفہ مدینہ دی اندر آئے ہوئیں، لوگ حاضر خدمت ہوندن، سب حضور دے فرمان سناؤ، حدیث سناؤ، دین دے مسائل سناؤ۔ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دین دے مسائل بیان کریں دن، 3 دن گزر دن، آپ نے واپسی دا ارادہ کیتے، لوگ جمع ہو گئے، اہل مدینہ جمع تھی گئے، امام صاحب مہربانی کرو مزید قیام فرماؤ۔ وقت آپ 3 دن بے رہ گئے، وقت قرآن و حدیث دی بارش لوگوں کو علم نسے دے پین، 3 دن گزرے، وقت واپسی دا ارادہ کیتے نے، وقت پورے مدینے دے لوگ سیسا پلائی دیوار بن کے اگو کھڑے ہو گئے، امام صاحب مہربانی کرو سارے ہوتے علم و عرفان دی بارش ہو رہی ہے، مزید قیام فرماؤ۔ وقت 3 دن قیام کیتے نے، 9 دن تھی گئے، وقت واپسی دی تیاری پہ کریں، لوگ وقت آ گئے، وقت اگو کھڑ گئے، امام صاحب ساکو قرآن و حدیث دی بارش تھی دی پئیے، اندے کولو محروم نہ کرو، علم دے سمندر ہو، مہربانی فرماؤ، بیا مزید قیام کرو۔ 2 دن وقت بے قیام کیتے نے، 11 دن تھی گئے، کتنے 11 دن ہو گئے، 12ویں دیوار وقت تیاری کیتی نے،
لوگ وقت اگوں آ گئے، حضرت مہربانی فرماؤ، مہربانی کرو۔ آپ نے فرمایا میری بساط اچ نہیں، میری ہمت جواب دے گئی ہے، میری طاقت جواب دے دی میں دیئے، میری سکت جواب دے دی میں دیئے، ہن میری ہمت اتنی نہیں میں مزید قیام کراں۔ ایک منچلا شاگرد اگوں آ کے عرض کریں دے، امام خیر تے ہے، کیڑی وجہ ہے، کیڑی گال ہے، کیڑی شاید ہمت جواب دے دی پئیے؟ آپ نے فرمایا میں اے راز کھولنا تا نہ چاہتا ہم، لیکن تسا مجبور کر دیتے۔ او مدینے والے ہو، او مدینے والے ہو، جڑی دیوار دا میں مدینے شریف دے اندر قدم رکھے بھی، جڑے وضو نال آیا ہمی اج 11 دیواراں تھی گئن، اوہ وضو تے قائماں۔ شان رسالت، شان صحابہ۔ جو میں بے ادبی سمجھدا ہم، جو مدینہ طیبہ دے اندر بے وضعی کراں، تقاضا کراں، قضاء حاجت کراں، ہوا دا اخراج، فرمایا میں انسان ہاں، بندہ ہاں، 11 دن تو ہو گئے، میں کچھ کھادا نہیں ہے، کچھ پیتا نہیں ہے، روزے دی حالت نہ آنا۔ اور جڑا وضو کر کے آیا ہم، وہ وضو بھی حالے اوے قائم ہے۔ یہ ابو حنیفہ دے بارے باتاں کریں دے، جڑا حضور پرنور صلی اللہ علیہ وسلم نال اتنی عقیدت رکھ دے، اتنی محبت رکھ دے، کوئی بندہ ایسا تا دکھاؤ۔ کیا انہوں نے بڑھائے؟ ایک متواتر عمل ہے، تسا نماز پڑھ دے ہو نہیں تھا، ٹھیک ہے نا؟ اللہ اکبر آکھ کے قیام کریں دے وے، ہتھ بد کھڑ دے وے، رکوع کریں دے وے، سجدہ کریں دے وے، نال چھوٹے بچے بھی ہوندن نہیں ہوندن؟ توجہ کرو، میں مسئلہ سمجھے دا، ہوندن نا بچے؟ یہ بچے ماں باپ کو دے دن، بھائیاں کو دے دن، وڈیاں کو دے دن کہ جی میں ابا نماز پڑھدا پائے، بھائی نماز پڑھدا پائے، یہ بھی نال نال ہولے ہولے آندے۔ ہکڑی مار ایک بچہ آئے مسجد دے اندر، ابا تے کون ہی آیا، اون اٹھے میں ایک بندہ نماز پڑھ رہی ہے، بچہ غور نال ہر گال کو پک کرے دے، اون اٹھے ابا تا ہاتھ اتھا بدھے دا ہاتھ، یہ بندہ جرا پڑھدا کھڑے، یہ ہاتھ اتھا بدھی کھڑے یا ہاتھ کھولی کھڑے، ولوں ڈٹھے ابا تا رکوع کرے دا ہاں، یہ میں سیدھا چلا میں دائی تے یہ بار بار ہاتھ چاہیں دے، یہ جلے گھر والے ویسی یہ کہ اما میں تے ڈٹھے میں آج بندہ ہاں، وہ تا بئی طرح میں دی نماز کھڑا پڑھ دا ہاں، آکسی نہ آکسی؟ توجہ تے کرو، آکسی نا؟ کیوں؟ ان دے ذہن اچ اگے ایک نقشہ کھڑے، ایک تصویر کھڑی ہے، وہ آکسی وہ تو بئی طرح دی پردہ کھڑا، غلط پردہ کھڑا ہا۔ معلوم تھی آج 1450 سال تو متواتر ایک جڑا عمل آندا پہ، متواتر ایک عمل آندا پائے، ایک طریقہ آندا پائے 1450 سال تو۔ ہن کو اگر کہیں بچے نے بھی تبدیل تھی نہ ڈٹھے تو وہ بھی آدھے بھی یہ طریقہ درست، تو متواتر عمل دی شریعت دے اندر ایک حیثیت ہے، کیا ہے؟ ایک حیثیت ہے۔ امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ، اللہ نے انہاں کو ذہن دیتا ہا، عقل دیتا ہا، فہم، فراست، علم، حوصلہ۔ لوگ تے گال ہی کریں نا،
مدینہ شریف دے اندر مکہ مکرمہ دے اندر بحث تھیون لگی ہے. دو بندے ہن وہ آکے حضرت امام سفیان ثوری رحمت اللہ علیہ بڑے حوصلے والے ہیں. بے آکھے نہیں امام اعظم ابو حنیفہ بڑے حوصلے والے ہیں. آپس وچ متھ متھی نے وہاں کے دے دے آئے. حوصلہ سفیان ثوری دا زیادہ ہے یا ابو حنیفہ دا زیادہ ہے؟ وہاں کے چلو پہلے ابو حنیفہ دا امتحان گننے ہیں. وہ بندہ امام صاحب رحمت اللہ علیہ دی اٹھک بیٹھک ساری ڈچھی ہے. جائزہ گدس کہ ساری رات تا یہ بندہ سمدہ نہیں. ساری رات بندہ سمدہ نہیں. صبح دی نماز اشراق چاش ان دے بعد پڑھن پڑھاون ول ظہر دی نماز ان اٹھے بھی ظہر دی نماز دے بعد نا عصر تک اے بندہ سن دے. انسان ہے پیشی تو دیگر تائی سن دے. بس ان ریکی کر کے این شاید پتہ چلائے. مثال دے طور تے 2 بجے نماز تھی دیئے تے 2:15 بجے اے بالا خانہ آئی ہوتے اتھا پوڑیاں دے اتے چڑھ کے اتھا آرام کریں دیں. ان 2:15 تو اندازہ کر کے بے 10 منٹ لگ دیں حسین نیدر آندے ہوئیں. جو ہی 10 منٹ دے نزدیک ٹائم تھی دے اے ون کے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا کنڈا کھٹکھٹیں دے. جڑا بندہ ساری رات نہیں ستا تے سمن دے قریب اجن کچی پکی نیندر تے کنڈا کھڑ کے طبیعت تے بوجھ تا تھیں دے نا. امام صاحب رحمت اللہ علیہ پوڑیاں تو تلے لتن تلے جس وقت آئیں بندہ سامنے ہے. جی بھائی وہاں کہ حضور تہارے کو ایک مسئلہ پوچھن آیا ہمیں مسئلہ بڑا ضروری آ تے او بس میں تھوڑا دروازہ کھڑکائیں میں ہوں میں کو مسئلہ بھول گئے. میں کیڑا مسئلہ پوچھنا ہاں میں کو ہوں یاد کہنی گال وسر گئی. ہوں میں نے تسا اندازہ کرو بندے دے غصے دا کیا عالم ہو سی. لیکن امام صاحب رحمت اللہ علیہ حوصلے نال فرمایا کوئی گال نہیں بھائی اگر یاد نہیں آیا مسئلہ آج کل والا اُن ٹائم تے وقت اویں اندازہ کریں دے ہوئے. حالانکہ پتہ ہی کہ اشراق تو بعد آپ لوگوں کو درس تدریس حدیث قرآن سنیں دن اویں نہیں آیا ول آگے دوجی دیوار اُن ٹائم تے آپ ہی میں ادھے ندر. جی بھائی اسیں کل بس میں والا یاد کریں دا رہ گیا ہوں مسئلہ میں کو یاد آئی تے بڑا اچھے طریقے نال یاد ہے. لیکن میں یہ جرلے تھوڑا کنڈا کھڑکائیں بھی نا اون ویلے تائیں بھی میں کو یاد ہا وہ اون دے بعد بھول گئے. آپ نے فرمایا اچھا چلو ٹھیک ہے یاد کر گئے وقت والا میں یہ کھڑا رہ گیا. امام صاحب رحمت اللہ علیہ چلے گئے. ہن اندازہ کیتے سی بھی ہن سم گئے ہو سن ہن سم کے تے ہن نیندر دے نیڑے ہو سن وقت دروازہ کھڑ گئے. امام صاحب رحمت اللہ علیہ وقت تلے لتھن. جی بھائی کیا گال ہے؟ حضرت بس وہ مسئلہ یاد آ گیا ہے کہ میں کہ پوچھ گنا بلا آج کل ٹائم گزر گئے. آپ نے فرمایا اچھا چلو جی دس کیڑا مسئلہ ہے؟ بس یاد تا بالکل میں کو آئے تے تہوں میں دروازہ ہی کھڑکا رہی تے میں تے تساں اجڑ میں لاہ دے ودے اس کو دوات میں کو بھول گئے.
ہوں تسا اندازہ کرو بندے کو کتنا غصہ آ، لیکن امام صاحب رحمۃ اللہ علیہ خندہ پیشانی نال آپ وت چلے گئے، وت ہی ڈٹھے بھی ہوں یہ پوڑیاں چڑھ کے گئے تے اتھا بستر تک پہنچے ہو سن، وت کنڈا کھڑ گئے، وت امام صاحب رحمۃ اللہ علیہ تلے آ گئے، جی بھائی بس یہ مسئلہ میں کچھ یاد آ گئے تے بھائی آکھے بھی چلو پوچھی ونجا، فرمایا کیا مسئلہ ہے؟ وہاں کہ صحیح یہ جڑا پاخانہ ہے گندگی انسان دا، یہ دسو ان دا ذائقہ کیسا ہے؟ یہ میٹھا ہے یا کڑوا ہے؟ دسو بندے دے دماغ دا کیا عالم ہو سی جڑا ادھا ندر سجاگ تے ترے دیواراں تو وہ اوکھا کھڑا کریں دے تے ترے دیواراں دے بعد مسئلہ یہ پوچھ دے۔ امام صاحب رحمۃ اللہ علیہ نے بڑی خندہ پیشانی دے نال فرمایا، میاں جس وقت یہ تازہ ہوندے نا اون ویلے کڑوا ہوندے تے جس وقت یہ سک ونجے اون دے بعد یہ کڑوا نہیں ہوندا، کوڑا نہیں ہوندا۔ وعدے تسا چکھے تسا چکھے ہوں دے بعد تسا رسو بھئی کیا عالم ہو سی بندے دا غصے دا، لیکن امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نے بڑی تسلی نال فرمایا بعض چیزاں ایسیاں ہوندیاں جڑیاں محسوس کیتیاں ویندیاں، کیا کیتیاں ویندیاں؟ محسوس کیتیاں ویندیاں، ہوا ٹھڈی ہے گرم ہے محسوس کیتی ویندی ہے، پانی ٹھڈا ہے گرم ہے محسوس کیتا ویندے، ٹھیک ہے نا؟ آپ نے فرمایا اساں دیکھتے ہیں گزرتے ہوئے جس وقت کوئی تازہ پخانہ تھیا پیا ہوئے کیڑے مکوڑے اوکو نہیں کھاندے نیڑے نہیں ویندے، جس وقت وہ خشک تھی ونجے سکا ہوئے ول دے دے ہیں کیڑے مکوڑے اندے وچ ابل دے ودے ہوندن، معلوم تھی دے اس وقت نہیں کھاندے کڑواہٹ محسوس تھی دی ہوئے بعد دے اندر کھاندن تو او کڑواہٹ ختم تھی ویندی ہوئے، بندے دے دماغ وچ گل آئی قدمے ڈھائے پیا آکھن لگا حضرت ہور کوئی گل نہ آئی، میں اترے دیوارا تک تو کو آزماون واسطے تواڈے حوصلے تے ہمت دا امتحان گھنن واسطے یہ کچھ کریں دا نہیں، ہاں میری غلطی ہے میرے کو معاف فرمائے۔ آپ نے فرمایا میں تے کو پہلے کو ہی معاف کر چھوڑے۔ ایسا تقوی ایسی طہارت، توجہ کرائے، کپڑے دا کاروبار ہا بہت بڑا، ایک بندے کنے ادھار گننا ہنے کنڈا کھٹکھٹائے نے اون دے مکان دی دیوار دی چھان دے تلے بھی نہیں کھڑے، مکان دی دیوار دی چھان تلے سائے تلے بھی نہیں کھڑے، کیوں؟ یہ بھی اندے کولو منفعت گھنن دے منافع گھنن دے مترادف ہے کہ میں اندے مکان دی چھان استعمال کرے دا پیاں تے میں اندے کولو قرضہ گھننے اے مقروض ہے میرا۔ اتنا تقوی اتنی طہارت، بندہ قرضہ گدے لک گئے، عرصہ گزر گئے، امام صاحب گولے دے ودن ایک نیماری میں بازار چ آمنا سامنا تھی گئے، دوڑ کے ملن خندہ پیشانی نال، او بھائی کتھا گیا ہمیں؟ حضرت میں شرمندہ ہم تورے کول قرضہ گدہ ہم تے میرے کول تھی نہیں سکے۔ فرمایا یہ کیڑی گال ہے، میں تے کو قرض حسنہ دیتا ہا
نیکی واسطے میں تا آکھے میں بھائی میرے کو ضرورت ہو سی میں بائی دے وہاں تو میرے کو مل تا صحیح لکدا کی دے ودے گھر گھنے جتنے پیسے اگے دیتے ہنے بائی دیتے نے فرمایا ون کاروبار کر جلے اللہ پاک دے بھی بولے دے دی بھی امام سے میں تو رنال ایسی سلوک کی تے تو سا اے سلوک کر رہے ہیں فرمایا میرے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اپنے مقروض نال حسن سلوک کرے سی دن قیامت دے میں محمد دے کٹھے جنت چوے سی میں تا حضور دی این حدیث دے تو عمل کرے دے ہوئے تے کو گلے دا ودا ہمی تے کو تلاش ودا کرے دا ہمی اجڑ تساں وقت آکھو بھئی اے ابو حنیفہ تا حدیث نہیں منے دا تے اساں ڈیر منے دے میری گال سمجھ آندی بھی یا کوئی نہ امام صاحب دی ہمیشہ کوشش ہوندی آئی کہ آپ جتھا دو حدیثاں آپس دے اندر ٹکران دیاں پئین متضاد نظر آندیاں آپ دا اے فیصلہ اندائی کہ حضور دے دعائیں فرمانن انہ دے اتے عمل کروں اس فرمان کو بھی نہ چھوڑوں اس فرمان کو بھی نہ چھوڑوں مثلا تو اکو آکھا گئے جناب کہ نماز فاتحہ پڑھن دے بغیر نہیں تھی میرے آقا نے فرمایا لا صلاۃ الا بفاتحۃ الکتاب نہیں ہوتی نماز مگر فاتحہ پڑھن نالوں دیئے ہن بھئی حدیث پاک دے اندر آئے من کان لہو امام فقرات الامام لہو قرات جڑے بندے دا امام ہے امام دی قرات مقتدی دی قرات قرآن پاک دے اندر آئے وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ جرلے قرآن پڑھیا بنجے جس جگہ تے پڑھیا بنجے دل دے کرنا نال سنو چپ رہو تو کہ توڑے ہوتے رحم کیتا ونجے ہن انو حدیث ہی کڑیے جڑا فاتحہ نہیں پڑھدا نماز نہ تھی سی انو حدیث ہی کھڑیے کہ امام دی قرات مقتدی دی قرات دعائیں چیزاں متضاد نظر آنیاں ہکو نہ چھوڑوں ہکو کروں ایک ہی میں تھی سی امام صاحب رحمت اللہ علیہ نے فرمایا ہی میں کرو جرلے بندہ کلہ نماز پڑھے ان ویلے فاتحہ ضرور پڑھے جرلے امام دے پچھوں مقتدی بڑھ کے کھڑے ان ویلے نہ پڑھے تاکہ اس تے بھی عمل ہوئے اس تے بھی عمل ہوئے سمجھ آ رہی میرے دوستوں میرے بزرگوں نالے ہر ایسا مسئلہ جڑا کتاب وچ لکھیا کھڑے ضروری نہیں بھئی وہ تساں عوام الناس دے اندر بیان کرو کچھ لوگ عقل والے ہوندن کچھ تھوڑے غبی ہوندن تھوڑی عقل تھوڑی گال سمجھ دن ان دی ضرورت جرلے ہوئے ان ویلے مسئلہ پوچھن انہوں کو تساں دسو نہیں سمجھ آ رہے تو ہاں کو کہے مسئلے دی ضرورت ہے شریعت دے اندر ایسیاں چیزاں ہیں کہ جیڑیاں قبیح بھی ہیں قبیح یعنی مکروہ بھی ہیں تے جائز بھی طلاق دے من جائز ہے نہ جائز طلاق دے من جائز ہے شریعت دا مسئلہ ہے جلے بندہ تنگ تھی گئے طلاق دے سکتے طلاق دے سکتے لیکن ان طلاق دا طریقہ بھی دسیا گئے کہ کیویں دے وے کیڑے ویلے دے وے ٹائم بھی دسیا گئے طریقہ بھی دسیا گئے یہ بھی آکھا گئے کہ اللہ دے ہاں مبغوض کم سب تو زیادہ غصے والا کم او طلاق ہے
وس لگ دے توڑی طلاق نہ ڈیوا ہے، وس لگ دے توڑی طلاق، لیکن اگر ڈیسو تو جائز بھی ہے، جائز بھی ہے۔ ہن ایک بندہ آ کے یار اتنا غصے والا کام میں اللہ سب تو زیادہ غصے این چیز تے تھیں دے، خدا کو سب تو زیادہ ناراضگی این کم تے آن دیے، پیچھے وہ جڑے کم تے خدا کو ناراضگی آوے وہ کیویں جائز تھی گئے؟ وہ اسا اکسو سائیں نے جو فرمائے اسادہ کم تہے ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہو، جیڑی شے تو کو پاک پیغمبر دے دیتی ہے گھن گنو، جیندے کولو روک دیتے رک ونجو، ایندے چ عقل دا عمل دخل، زورل بولو، عقل دا عمل دخل نہیں ہے۔ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دی ملاقات ہوئی حضرت امام موسیٰ کاظم رحمۃ اللہ علیہ دینا، امام موسیٰ کاظم رحمۃ اللہ علیہ اکھیں تو نابینا ہو چکے ہیں، تے ملاقات جو تھئیے کہیں بندے تعارف کرائے کہ ابو حنیفہ حضرت امام موسیٰ کاظم حضور دی اہل بیتی چوئن، فرماون لگے تو وہ ابو حنیفہ جڑا میرے نانے دی شریعت تے فرمان دے خلاف فتوے دے دیں۔ آپ نے عرض کی تھی حضور ایسی گال نہیں ہے، آخر میں کو نسے نے تو عقل دے مطابق ڈھیر چل دیں۔ آپ نے فرمایا لوگاں تو کو غلط آکھے، دیکھو حضور پر نور صلی اللہ علیہ وسلم دی شریعت دا فیصلہ ہے کہ جلے بندہ فوت تھی ونجے پچھوں پتر بھی ہے تے دھیاں بھی ہیں، پتر کو دگنا ہے تے دھی کو ادھا، پتر دے بدلے ادھا، مثلا اندہ ہک ہے تا اندہ ہک بٹا ڈو، این کو ادھا، مرد دا پورا حصہ۔ حضور نے ہی میں فرمائے، آپ نے عرض کی تھی حضرت امام عقل دا تقاضا تا اے ہے، عورت کمزور ہے، با پردہ ہے، گھر وچ بیٹھی ہے، محتاج ہے، اندے مقابلے چ مرد طاقتور ہے، قوی ہے، بہر ودے، محنت مزدوری بھی کر سکتے، تغاری پھوڑا کہیں وہ بھی چاہ سکتے، جبکہ عورت یہ نہیں کر سکتی، وہ کمزور ہے۔ عقل آدھی ہے کمزور دی ڈھیر امداد کیتی ونجے، کمزور دی ڈھیر امداد کیتی ونجے تے طاقتور دی تا گھٹ کیتی ونجے، لیکن چونکہ حضور دی شریعت ایویں ہے تے میں بھی فتویٰ ایویں دیتے میں جو عورت دا مرد دے مقابلے چ حصہ ادھا تے مرد دا پورا۔ اگر عقل مطابق آکھاں ہاں تو عقل تا این آدھی ایک۔ فرمایا حضور شریعت نے وضو دا خلیفہ تیمم کو بنائے، وضو دا خلیفہ تیمم کو بنائے کہ بندہ بیمار ہے پانی استعمال نہیں کر سکتا، وہ کیا کرے؟ تیمم۔ ہن وضو دا خلیفہ ہے تیمم، وضو دے اندر ہاتھ دھوئیں دن، منہ دھوئیں دے، بازو دھوئیں دن، پیر دھوئیں دن۔ تیمم جو قائم مقام ہے تو مٹی جڑی ہے یہ والا ہتھاں تے ملی ونجے ہا، منہ تے بھی، بازواں تے بھی، پیراں تے بھی ملی ونجے ہا۔ بندہ غسل فرض تھی گئے، جنابتی چے فرضی غسل ہے، حکم ہے پورے وجود تے پانی، پورے وجود تے پانی وہاں میں ایک وال بھی اگر خشک رہ گیا تو وضو اپنا غسل بندہ ناپاک رہا سی، پاک نہ تھی سی،
فرمایا جویں اتھاں پورے وجود دے اتے پانی بہاون ہا تے ایک وال بھی خشک نہ رہے ہا تو غسل دا تیمم جڑا کرنا ہے وہ بھی پورے وجود تے مٹی ملے ہا، لیکن حضور دی شریعت میں ہے کہ جیڑا وضو دا تیمم ہے وہ ہی غسل دا تیمم ہے، جیڑا وضو دا تیمم ہے وہ ہی غسل دا تیمم ہے۔ یعنی کیا مٹی ملنی نہیں، کچی سلے کچی مٹی ہے ایویں ہاتھ پھیرو ولا انہاں ہتھاں کو ایویں چھنڈکو، دھوڑ نہ رہے وہ کو چہرے تے ایویں مل گنو ولا ہاتھ ایویں پھیرو، اے اتھوں ایویں ایترا انگلی ایویں ہوئے ایویں کریں دے ولا اے ایویں واپس، بس غسل دا تیمم بھی ایجو ہے تے وضو دا تیمم بھی ایجو ہے۔ فرمایا عقل تا ایویں آدھی آئی بھی پورے وجود دے ہوتے، لیکن میں تا فتوہ حضور دی شریعت دے مطابق دیتے میں امام موسیٰ کاظم رحمت اللہ علیہ اگھا ودھے پیشانی چمی متھا چمیا، فرمایا لوگ غلط آدھے ہیں ابو حنیفہ تو تا حضور دے غلام دا غلام ہے تے حضور دے فرمان دے مطابق عمل کر۔ تو میرے سنی بھائیو دیوبندی ہوئے بریلوی ہوئے اساں سب حنفی اس واسطے سڑے نے ہیں کہ اساں امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دے مقلد ہیں۔ مقلد دا معنی تھی دے پچھو آمن والا، میں جڑی گال نسیں دا بیٹھا تساں ای دے اتے عمل کرے سو تساں میری تقلید میری گال دے پچھو آئے، اساں ابو حنیفہ کو ایویں نہیں منے دے، سارے رستے چو ایویں نہیں آئے، وہ بزرگ ہیں انہوں نے قرآن و حدیث دے وچوں جڑے مسائل مستنبط مستخرج کیتن وہ متفق ہیں قرآن اور حدیث، ساری آسانی سمجھاون واسطے یہ چیزاں دسائے نے۔ باقی کہیں دوست کو بے مسئلے دی ضرورت ہوئے وہ علیحدہ تھی کہ پوچھ سکدے سن سمجھ سکدے، کہیں کو مندے کڈھنا گالی کڈھنا لعنت کرنا فنا کرنا ملامت کرنا یہ میرے آقا دی شریعت دے اندر جائز نہیں ہے۔ اللہ تو حکم کو عمل دی توفیق نصیب فرماوے۔ وقت جمعہ دہا گال اتنی تھئیے ولا زندگی باقی ملاقات باقی، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ سنت جڑے رنگ ہی رب کریم رنگدا، جڑے رنگ ہی رب کریم رنگدا، اُندے رنگ ورگا کوئی رنگدا نہیں، بھاویں کیڑا کوئی طاقتور ہووے اُندے حکم اگے کوئی کھنگدا نہیں، بھاویں کیڑا کوئی طاقتور ہووے اُندے حکم اگے کوئی کھنگدا نہیں، تے کتے گلیاں نال گودام بھرے تے کتے بڑولے وچ آٹا لنگدا نہیں، میرے رب کولوں وڈا ہور سخی کیڑا جڑا دئی جاندا تے منگدا نہیں۔ رسول نلک سبحان اللہ۔ مولا سجدے چ سر ہووے تیری حمد و ثنا ہووے، مولا سجدے چ سر ہووے تیری حمد و ثنا ہووے، میرے ہونٹاں تے ہر ویلے، میرے ہونٹاں تے ہر ویلے فقط تیرا ہی نام ہووے، مولا سجدے چ سر ہووے تیری حمد و ثنا ہووے، مولا سجدے
حمد و ثنا ہووے تیرا در چھوڑ کے مولا کسے در تے نہ جاواں میں تیرا در چھوڑ کے مولا کسے در تے نہ جاواں میں مصیبت وچ کدی غیراں دے تلے بھی نہ پاواں میں مدد منگا تیرے کولوں مدد منگا تیرے کولوں میری ایسی زبان ہوئے مولا سجدے چ سر ہوئے تیری حمد و ثنا ہوئے نبی ہووے ولی ہووے سبھی تیرے سوالی نے اب بے شک زور نہ لگے سبحان اللہ نبی ہووے ولی ہووے سبھی تیرے سوالی نے میں ویکھے پیر بھی ایسے جڑے بچیا تو خالی نے ہونا رہوا تے چل پواں ہونا رہوا تے چل پواں جڑی اللہ دی راہ ہوئے مولا سجدے چ سر ہووے تیری حمد و ثنا ہووے آخری مصرع زور نہ لگ سبحان اللہ پیر پیغمبر سب منگدے رب دے آدھے چن سورج بکھیاری جس نو چاہے ادھی دے آدھے جس نو چاہے ساری اس دنیا دے جھوٹے دفتر ند کر دین تعطیلا کھلا رہے دربار اللہ دا جت حاجت نہیں وکیلا مولا سجدے چ سر ہووے تیری حمد و ثنا ہووے میرے ہونٹاں تے ہر ویلے میرے ہونٹاں تے ہر ویلے فقط تیرا ہی نام